وقت بیان کر رہا حضرت عمر دیامنا سب تو پہلی تبدیلی ذہن لڑانا ہے کہ صدا اللہ اکبر بلند ہو گئی. صدا اللہ اکبر بلند ہو گئی. رسل صدا اللہ اکبر بلند ہو گئی. اذان چھپ کے دیون بھی بند ہو گئی. صدا اللہ اکبر بلند ہو گئی. اذان چھپ کے دیون بھی بند ہو گئی. ہویا رونما اے معجزہ زمین تے ملائکہ بھی خوشن عرش بری تے. ہویا رونما اے معجزہ زمین تے ملائکہ بھی خوشن عرش بری تے. جہالت دا ہویا ختم سب اندھیرا تے اسلام دا ہویا روشن سویرا. مکے دی دھرتی تے ہے لرزہ تاری 18,000 والوں. مکے دی دھرتی تے ہے لرزہ تاری. کون آ گیا جڑا کلا ہے بھاری. مکے دی دھرتی تے ہے لرزہ تاری. کون آ گیا جڑا کلا ہے بھاری. اور شعر سننا تڑپ جاؤ. فہم و فراست تے وجدان بولے او بولے تا اللہ دا قرآن بولے. فہم و فراست تے وجدان بولے او بولے تا اللہ دا قرآن بولے. آمد ہے اس کی فتح دی علامت ہے تلوار اس کی کفر تے قیامت. نبی دی دعا دا سمر آ گیا ہے. عمر آ گیا ہے.